نبی کریم نے اللہ فرما بچہ گلہ کرن لگ پیا ماں دوڑ کے سینے لگا کے کہنے لگی میں 9 سال بلندی نہیں بولیا نہیں تیرا ابا بلندا رہا نہیں بولیا کہ تیریاں بہناں بلندیاں رہیا نہیں بولیا اج نبی والی کیویں بول پیا بچہ ماں دے گلے پاواں پا کے رو پیا تے رو کے کہنے لگا اماں بلایا تے پڑھیا میں نہیں بولیا محمد ورگا مٹھا کسے بلایا مٹھا کسے بلایا ہی نہیں تے میں بولیا ہی نہیں او بلایا ہی نہیں تے میں بولیا ہی نہیں الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإن كنتم في ريب مما نزلنا على عبدنا فأتوا بسورة من مثله وادعوا شهداءكم من دون الله إن كنتم صادقين قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز میں سب پڑھی صلاة و سلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی کرم شفیع معظم تاجداری بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزمی کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد صدر محفل و جان محفل پیر طریقت و رہبر شریعت آل رسول نسل رسول خون بطول حضرت صاحبزادہ پیر سید احمد رضا شاہ صاحب بخاری زیب و زینت آستان عالیہ لونگی شریف انتہائی واجب القدر واجب الاحترام موجود محترم علماء کرام نات خانہ نشیر لسام بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی زی احتشام حاضرین و سامین کرام اجداء پاکیزہ اجتماع بسلسلہ 10ویں سالانہ عظیم الشان محفل نور مصطفیٰ آدش علاقہ محمد پورا ناروال دندری نکات پذیر ایک کمیونٹی پارک دے اندر
مرکزی میلاد کمیٹی محلہ محمد پورہ دی تمام عارقین دا شکر گزاراں جنہاں نے اس محفل مبارکہ دا اہتمام فرما کے منوں اور آپ احباب نو رسول عربی صلی اللہ علیہ وسلم دے ذکر دا موقع نصیب فرمایا دعا گوہاں کہ رب تعالیٰ نبی کریم علیہ السلام دا صدقہ ساڑی عاجزانہ حاضری قبول فرمائے اور ساڑے واسطے ذریعہ نجات بنائے عزیزم جناب محمد رضوان زرگر صاحب اور جناب حافظ و قاری محمد ابو بکر صدیق نقشبندی صاحب اور انہاں دے دیگر معاونین نے اس محفل مبارکہ دا بڑے تجھو احتشام نال اہتمام فرمایا دعا ہے کہ رب تعالیٰ انہاں راتاں دا صدقہ جڑیاں نبی کریم علیہ السلام نے غار ثور تے غار حرا چ گزاریاں اللہ میری اور آپ احباب دی آج دی رات قبول فرما کے ساڑے سارے واسطے ذریعہ نجات بنائی قرب و جوار تو آپ احباب تشریف لے کے آئے نبی پاک دے جوڑے پاکان دی خیرات اچ اللہ کریم سارے نو ہر قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرمائے فادر محتشم حضرت علامہ مولانا محمد عمر رضا آسی صاحب اور دیگر علماء کرام تشریف فرمانے اللہ رب العزت سارے دا اقبال مزید بلند فرمائے گرامی قدر حضرات شاہ جی قبلہ نے آج میرے ذمہ عنوان لگایا آپ فرما رہے ہیں کہ آج سانو قرآن اور صاحب قرآن دی عظمت سناؤ آج انشاءاللہ العزیز میں تو قرآن مجید جو قرآن اور صاحب قرآن دونہ دی عظمت قرآن مجید فرقان حمید دے وچو سنانی ہے آج کل ملک پاکستان دے اندر اور پوری دنیا دے اندر قرآن مجید فرقان حمید دی بے ادبیاں تو گستاخیاں دا معاذ اللہ ایک نیا سلسلہ جاری کیتا گیا تو ضرورت اس امر دی ہے کہ اسی عالم اسلام نو اور پوری دنیا کائنات نو قرآن دی شان بھی دسیے تے عظمت قرآن صاحب قرآن بھی دسیے تو اس حوالے نال قرآن مجید فرقان حمید دی بڑی معروف ہے کہ مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا کون ہے والی صلی اللہ علیہ وسلم نے جدو خیران دی چوٹیاں تے کھلو کے اعلان نبوت فرمایا ارشاد فرمایا انی رسول اللہ علیکم جمیعا فرمایا میں تہاڈے سارے ول اللہ دا رسول بن کے آیا تو کفار مکہ نے اس سوال کیتا کہ محمد بن عبداللہ صلی اللہ علیہ وسلم اگر اللہ نے تہانوں نبی تے رسول بنا کے بھیجے اور اگر اللہ نے کسی نو نبی تے رسول بنا کے بھیجنا سی تے اللہ کسی چودھری نو نبی بنا دیتا اللہ کسی قبیلے دے سردار نو نبی بنا دیتا اللہ نو ایک تو یتیم ملیا سے نبی بناون واسطے اللہ نے یہ نبی بنانا سی تے ابو لہب نو بنا دیتا ابو جہل نو بنا دیتا اتبا اتبا شیبہ نو بنا دیتا وہ بڑے دولت مند سن اپنے قبیلے دے سردار سن اللہ نے تینوں ہی نبی کیوں بنایا ابو جال دے لبا چوئی لکمہ او دے لبا چوئی جملہ نکل گیا انہیں آکھیا جے اللہ نے تینوں نبی بنانا سی تے اللہ نے منوں نبی کیوں نے بنایا تم ہی تے میرے ورگا تے میں تیرے ورگا او دی قدرت کرنا نے سماعت فرمایا تے اللہ نے فرمایا تو میرے یار ورگا بن رہے ہیں اس ویلے خالق کائنات نے ساری دنیا کفر نے ایک چیلنج فرمایا اس چیلنج دا ذکر اللہ نے اس آیت مبارکہ فرمایا جنہی میں آج موضوع سخن بنائی پڑھئے وہ آیت مبارکہ جب تسی سارے سبحان اللہ فرماؤ بھائی رات تقریباً سوا ایک تو زیادہ ٹائم ہو گیا ہے اور یقیناً تسی سارے شام تو بیٹھے ہو میں نے پتا رات اس ویلے بدا سبحان اللہ کہیں جو گرندہ نہیں مگر اے ہوں تو آڑی مہربانی ہے جو سبحان اللہ فرماؤ میں تو ہنو ہولے ہولے مدینے لے کے جانا ہے جنہیں میرے نال چلنا اچھا جب بولے سبحان اللہ نہیں زور نہیں تو سا لگایا زور لگا کے بولو سبحان اللہ سٹیج والے ہو سٹیج اس واسطے اچھا بنائی دے کہ جڑے سٹیج تے بیٹھا اچھا بیٹھا تو اچھی سبحان اللہ فرمان بابو سارے اندہ سانجا تسی سارے بھی بولو سبحان اللہ جڑا جڑا بیلی ہاتھ نہیں نہ چکدہ نال دا بیلی چک کے جگا کے ہلا کے بولو سبحان اللہ نارو والدی فضا گونج جاوے فرشتے چھک جو کہ ایک دوسرے نو کہن آؤ بستی یہ جلے نبی دا ملاد ہندہ سنی سبحان اللہ کہہ کے جان دینے میں دعا کرنا شاہ جی آمین فرمان میری دعا قبول ہو جائے یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ بولے اس سال اپنی امین الحاج کر کے آوے ان سنے سٹیج والے جڑا ایس تو اچھا بولے رمضان شریف نے سارے روزے مسجد نبی شریف سے چرا کے آوے
ہن جڑا اس تو اونچا بولے اج رات سویں خواب وچ کملی والا ہی آ جاوے تے یا اللہ تیرا کی جاندا جڑا اس تو اونچا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے میں قرآن تے صاحب قرآن دی عظمت بیان کرن لگا یا اللہ اودیاں نسلاں چ حافظ قرآن پیدا ہون جڑا اونچا بولے سبحان اللہ ہن کام ایتھے رکھیا پھر ہولا بولے اونچا بولو سبحان اللہ اج گلا خراب ہو جو صبح لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا آخر راتی حضور دی شانہ بیان ہوندیاں میں سبحان اللہ کہندا عقل قربان کمبہ پیش مصطفیٰ جد حضور دیواری تے گل آجے نا پھر عقل زبان آوازہ مال جان اولاد سب کچھ قربان کر دیا کرو سنیے قرآن اللہ نے رجال فرمایا بھائی کنتم فی ریب مما نزلنا علی عبدنا فأتوا بصورة من مثله فادعوا شهداءكم من دون الله إن كنتم صادقين پروردگار نے فرمایا میرے یار برگا بلند بال اللہ نے فرمایا میرا یار تے اشارہ کرے چند دو ٹکڑے کر دے دال میرا یار دعا کرے سورج تو ضرور رب سورج آ جان اللہ نے رجا فرمایا میرا یار اپنے درختوں کو بلاوے پھر کے میرے یار کے قریب آ جاندے نے فرمایا میرا یار آکھے پتھر میرے ماہی دا کلمہ پڑھ لیندے نے اللہ نے فرمایا میرے یار دی مثل بنن والے آؤ فرمایا میں اے نہیں جاندا تو بھی جے محمد ورگائیں تو بھی چن توڑ کے بکھا دے سورج موڑ کے بکھا دے اے بھی نہیں کہندا درختوں توڑ کے بکھا دے فرمایا جے میرے یار ورگا پتھراں تو کلمے پڑھا کے بکھا دے فرمایا ان کو بھی ریب مما نزلنا علی عبدنا فاتوا بصورة من مثله اللہ نے فرمایا میرے یار ورگا بنانا والے تیرا ماہی بولتا قرآن دیا آیتاں بن دیا نے فرمایا جے میرے یار ورگا ہے تے محمد ورگا بول کے وکھا فرمایا جے یار ورگا محمد ورگا بول کے وکھا فرمایا فاتوا بصورت من مثلہ فرمایا کوئی انج دی صورت لے آؤ جڑی بولے تے قرآن دی صورت بن جان او بولے تے قرآن بندا اللہ فرما کوئی ہے جڑا میرے یار ورگا بولے کوئی ہے جڑا یار ورگا بولے ایڈا مٹھا بول دے ایڈا مٹھا بول دے او دے وچ رب بول دے اے قرآن میرے نبی دی بولی دا نا پڑھا قرآن شاہ جی فرما رہے نے آج سانو قرآن سنائی جاؤ میں حافظ قرآن الحمدللہ آنکھوں کہ میں ساری رات قرآن سناواں گا پر میں اپنے موضوع دے مطابق سنانا انشاءاللہ گرامی قدر حضرات ایڈا مٹھا بول دا دے وچ رب بول دے ہو سکتا کہ نوجوان نارو بالدہ اٹھ کے آکھے آسی صاحب اتنا بڑا جملہ کہ نبی چ رب بول دے کیا نبی وچ رب بول دے اللہ نہ کرے کسی نے جن چمڑ جائے نا تسی شاہ جی کو لے ہونا تو کہنا انہوں جن چمڑ گیا اے نہیں بول دا ویچ جن بول دا ہے تو کاری صاحب بندے چے جن بول سکتا ہے تے رب نہیں بول سکتا اتے ہو گئی عقلی دلیل آؤ ہون میں تانوں قرآن دی دلیل دے اللہ نے قرآن مجید فرمایا اللہ نے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام اپنی بیگم حضرت صفورہ نو لے کے ملک انتاکیت ملک شام ہجرت فرما رہے اچانک آپ نے دیکھا کہ بیگم نو سردی لگ رہی سردیاں دی یخرات آپ نے فرمایا صفورہ تو اتھے بیٹھتے او پئی آگ بالدی میں تیرے باز تے آگ لے کے آما حضرت موسیٰ کلیم فرما دے میں جو آگ دے قریب جاما میں حیران آ کہ آگ ہے دھواں کوئی نہیں اور قریب ہو کے دیکھا کہ آگ ہے ایک کوئی نہیں مزید قریب ہو کے دیکھیا اتے آگ ہی نہیں اتا کو نور ہے محفل نور وے چون والے اور موسیٰ کلیم نے دیکھے تے نور ہے ان حضرت موسیٰ اس نور وال بڑی حیرت نال دیکھ رہے تے قرآن مجید وچ اللہ نے فرمایا قریب ایک درخت تے او درخت بول پیا بھائی درخت بول پیا درخت بھی جو آواز آئی وَمِنَ الشَّجَرَةِ أَن يَا مُوسَىٰ إِنِّي أَنَا اللَّهُ رَبُّ الْعَالَمِينَ
موسیٰ حیران ہو میں تیرا اللہ پہ بولنا جڑا رب العالمین ہے نوجوانوں نہ رباز رہنے والے ہو جڑا رب درخت وچ بول سکدا ہے وہ محمد وچ بھی بول سکدا وَمِنَ الشَّجَرَةِ أَن يَا مُوسَىٰ إِنِّي أَنَا اللَّهُ رَبُّ الْعَالَمِينَ درخت وچ آواز آئی میں تیرا اللہ پہ بولنا جڑا رب العالمین ہے تے درخت وچ بول سکدا ہے تے محمد وچ بھی بول سکدا ہے ترجمہ کروا کے دیواں حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ تسی نہیں بولے نہیں تے کروا میں دینا سی تھوڑا جا حولا بولو باہر آواز نہیں جانی چاہیے ہاتھ بالکل نہیں چکنا مت کدھر کو شہید نہ ہو جائے نہ میں پہلی باری نارو والا یا نہ تسی پہلی باری سنن لگے ہو میرا ڈرائیور جڑا نا کدے کدے رات میں جو شاہ جی واپس ٹوڑی ہے نا سفر تو وہ مینوں کہندا ہے حضور سونا ہے نا تے پچھلی سیٹ تے چلے جاؤ میں پوچھاں کیوں وہ کہندا فرنٹ والی سواری سو جے نا تے ڈرائیور نو نیند آ جاندی ہے تے تسی بیٹھے ہو فرنٹ دی مہربانی تسی جاگتے رہ جے تو تسی میرا حوصلہ بتاؤ مینوں لگے میں اپنے اچھی بیٹھا بھائی اونچا بولو سبحان اللہ علامہ عمر رضا سی صاحب لاہور تو آئے نے کوئی نارووال تو کوئی پسرور تو کوئی کدھرو آئے ان اپنے اپنے علاقے چ جا کے دسنا کہ آسی صاحب ساڈے کول اوندے تے نہیں سبحان اللہ کروا جاندے تے انہاں دے گوانڈی انہاں کول بولدے ہی نہیں اپنی اپنی حاضری لگواؤ تے اپنے اپنے حصے دا بول کے جاؤ سبحان اللہ ایک باری سبحان اللہ بولیے تے جنت چ ایک درخت لگ دے تے جنت دا درخت کو دنیا دا درخت نہیں ایک گھوڑا سوار گھوڑ سوار 70 سال تک جنت دے درخت دے نیچے دوڑتا رہے تے گھوڑا تھک کے گر جائے گا جنت دے درخت دا سایہ ختم نہیں ہوتا ایک باری سبحان اللہ بولیے تے جنت چ او درخت لگ دے اج نہیں سبحان اللہ بول کے گھر جاؤ پتہ لگے میں جنت چ باغ لگا کے آیا ہاں یار جی دا بحریہ ڈونچ 10 مرلے دا پلاٹ نکل آئے انہوں رات نیند نہیں ہوندی کہ میں اتنا امیر ہو گیا تے جدہ جنت چ باغ لگ جائے اپنا اپنا باغ لگاؤ تو اچھا بولو سبحان اللہ عارف کری رحمت اللہ علیہ فرما دے میں آئے ککھ سوادنا ککھ سوادنا اسری اللہ مٹھا بول دے 9 سال دا بچہ لے کے مائی آگی میرے نبی دیوار گیا تے بچہ حضور دے سامنے بٹھا کے تے مائی دیوار نہ لگ کے رون لگ تے سید عالم نے بے کے فرمایا بی بی یہ درہ کیوں رو رہی میں تے رون دے چپ کرا منایا عورت رو کے ہاتھ جوڑ کے عرض کر رہی یا رسول اللہ میں روانا تے کی کرا 9 سال دا پتر ہو گیا تے میں ترس گئی ہوں میں کدے ماں آکے ایڈا باپ روندہ کدے ابو آکے بہنہ روندیاں کدے ویر گلہ کرے سید عالم نے فرمایا بی بی گل کی مائی رو کی کہنے لگی کملی والے میرا پتر 9 سال دا ہو گیا بولدہ نہیں ایک گھونگا سونیا تے ہاتھ جوڑ کے کہنے کچھ کروے سونیا واہ مائی تیرے عقیدے تو صدقے جاواں اسی لکھا روپیہ لگا کے کعبہ ویکھن جانے ہیں کعبے جا کے رب کو دعاواں کرنے ہیں اس مائی نو کعبہ گھر دے دروازے دے بالکل سامنے لگ دا سی پر وہ کعبے نہیں گئی وہ کعبے والے دے محبوب کو لا گئی کیونکہ مائی دا عقیدہ ایسی سونیا جنہوں تو نہ دے انہوں کعبے والا بھی کدو دے دا ہے رب انہوں نے دے دا جنہوں مور مدینہ دا تاجدار لگا کے دے واہ مائی تیرے عقیدہ مائی ہاتھ جوڑ کے کہنے لگی کچھ کروے سونیا اس طرح کر کے نا میرے نبی نے اس بچے دی ٹھوڑی دے نیچے ہاتھ رکھ کے نا دا چہرہ اٹھایا تے اکھ وچ پا کے تکیا سو میرے دل دے کر گیا 100 ٹکڑے ان کی آنکھوں کی مستیاں مت پوچھ
میں کدے ڈوب ڈوب جاتے ہیں یا انج نہ کہہ لواں اودے ہاتھ وچ کوئی تلوار بھی نہیں پر خالی جاندہ وار بھی نہیں. میرے نبی بچے دی اکھ چکھ پا کے بیخ کے تے مٹھا جا بول کے نا تے حضور فرماندے نے بولتا نہیں تے بچہ چوپ اج میں تسی نہیں چوپ انجی بچہ بھی چوپ. دوسری باری مٹھا جا بول کے نبی کریم علیہ السلام نے فرمایا بیٹا بولیا کرنا انہوں بولیا کرنا. نبی کریم نے اللہ فرمایا بچہ گلہ کرن لگ پیا. ماں دوڑ کے سینے لگا کے کہنے لگی میں 9 سال بلندی رہی بولیا نہیں تیرا اپا بلندا رہا نہیں بولیا کہ تیریاں بہناں بلندیاں رہی نہیں بولیا. اج نبی ولی کیویں بول پیا بچہ ماں دے گلے پاواں پا کے رو پیا تے رو کے کہن لگا ماں بلایا تے پڑھیا میں نہیں بولیا محمد ورگا میٹھا کسے بلایا بلایا ہی نہیں تے میں بولیا ہی نہیں او بلایا ہی نہیں تے میں بولیا ہی نہیں. ان کدا دل کردہ رل کے میرے نال اس نبی دی نعت پڑھے. ہن میں پڑھن لگا ہوں پتھراں تو کلمے پڑھا جاندا ہے پڑھو یا نہ پڑھو مرضی اپنی ہے پر میں اس تو ہاتھ کھڑے کروائے نے کوئی میرا دل کردہ جدو قیامت نو نبی پاک دے نعت خانہ دی لسٹ بنے نا اور جتھے اتھے حضرت حسان بن ثابت دا نام لکھا ہوئے وچ کدھر تیرا میرا نام بھی لکھا ہوئے. ہاتھوں بندہ کھڑے کرے جنہیں نبی پاک دی نعت پڑھنی ہے بھائی دیکھو بھلا کنے نہیں کھڑا کیتا ہاتھ اتھے رکھا جو ہنی میں نہیں کرنے لہرا کے نا تو سارے مل کے میرے نال پڑھیے او پتھراں تو کلمے بڑا جاندا ہے سسی آنکھ جورا خدا جاندا ہے او پتھراں تو کلمے بڑا جاندا ہے سسی آنکھ جورا خدا جاندا ہے. او ڈوبے ترا جاندا ہے او ڈوبے ترا جاندا ہے او ڈوبے ترا جاندا ہے ڈوبیاں کی گلا ترا جاندا ہے او گنگیاں کی گلا ترا جاندا ہے او پتھراں کلمے. ہن میں تہاڈی آواز سنی ہے تسی پڑھو میں سننا وا او پتھراں ایک منٹ میں ویکھ دیا کئی نہیں پڑھے تے ہاتھ نہیں کھڑے کیتے او شرما رہے نے گالا کڑ دیا شرما لیا کرو جھوٹ بول دیا شرما لیا کرو پھر نبی دی نعت پڑھ دیا کادا شرمانا. میرے بابا جی تاجدار چورہ شریف کدے کدے جملہ فرما دے سن پٹھ پوے او سونا جڑا کناں نو کھاوے. او مائی وڈیری نے کن وچ سونے دی بالی پہنی ہوئے نا بندہ پہنے ہوئے تے کن گل جائے نا تے او سونا اتار کے سٹ دیندی کہندی پٹھ پوے سونا جڑا کناں نو کھاوے تے آ فرما دے سن پٹھ پوے او زبان جڑی نبی دی نعت ہی نہ پڑھے. کی کرنی ہو زبان جڑی مصطفیٰ دی نعت والی چپ روے تے حضور دی نعت ہی نہ پڑھے. جنہوں لگدا نا میں کمائی تے پالنا او روے چپ تے جنہوں لگدا نا میرا لنگر مدینے آندا ہے او بندہ ہاتھ کھڑا کرے بھائی او بندہ جنہوں لگدا میں کھاندا ہی مصطفیٰ دا صدقہ او بندہ. ان سارے مل کے میرے نال پڑھیے او پتھراں تو کلمے بڑا جاندا ہے سسی آنکھ جورا خدا جاندا ہے او ڈوبے ترا جاندا ہے او ڈوبے ترا جاندا
پتھرا تے سکیاں کھجورا اگا جاندا شاجی اٹھ پیم بیڑے ترا جاندا اٹھ پیم بیڑے ترا جاندا دنیا تھی گلا ترا جاندا او دنیا تھی گلا ترا جاندا او پتھرا گل بڑا جاندا سکیاں کھجورا اگا زندہ باد زندہ باد زندہ آل رسول نسل رسول خون بطول حضرت پیر سید طلحہ شاہ صاحب بھی تشریف فرمانے سٹیج دی زینت ہے سید احمد رضا شاہ صاحب بخاری تاجدار ڈونگیا شریف بھی تشریف فرمانے علماء کرام بھی میرے دائیں بائیں تشریف فرمانے گرامی قدر حضرات کو ایڈا مٹھا بول دے او دے ویچ رب بول دے ساڑھا بچہ بولے کڈا سونا لگ دے ہے نا ساڑھا بچہ جنی بار بولے نا ماں اونی بار کے لیے صدقے جاؤں ساڑھا بچہ بولے تے پاپ کے اندر میں قربان جاؤں بہنہ کہنے کہ بلحالی جائیے ساڑھے ویر ورگا بول دے کوئی نہیں پر جدو آئی نا دے محبوب دے بولن دیواری جڑی ماں نے صدقے جانا سی او ماں مکے پہ واسدی تے حضور امہ حلیمہ دے بیڑے او بنو سعد قبیلے پہ واسدی قربان جان والا باپ سر تے کونی تے بلحالی جان والی بہن ہے ہی کوئی نہیں تے نبی نے رو کے تے آسمان بلوے کے عرض کی تھی ہن میں بولے تے واری تے صدقے تے قربان کون جاوے گا تو آواز آئی سونیا تو ایک باری بولتے سائی ہن پڑھا قرآن اگے کی ہویا بے مرشد نال میں کدے بولیا نہیں تے مرشد والا بولے سبحان اللہ ہاتھ اپنا بھی چکنا ہے تے نادن بھی جگانا ہے تو دا ہاتھ چاہ کے اچھا بولو سبحان اللہ ہو سکتا ہے کسے پڑھے لکھے نوجوان دے ذہن سے خیال آ جاوے اے نقیب اے خطیب اے نات خان جڑ بھی ہوندے نے ہاتھ کیوں کھڑے کروا لیندے نے اور میں تانوں دس دواں کہ اسی کیوں ہاتھ کھڑے کروانے ہاں اللہ نے سورہ یاسین وچ فرمایا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم اللہ فرماتا قیامت نو زباناں بند ہو جاندیاں ہاتھ بولن گے تے میرا جی کردہ جدو اللہ قیامت نو تو ہاٹی اور میرے ہاتھ نو پوچھے کہ بندہ تیرے نال کی کردہ سی تے ہاتھ اے نہ کہے یا اللہ اے دودھ چ پانی پا لیندہ سی نہیں ہاتھ کہے یا اللہ معاف کر دے جو بھی کردہ سی جدو تیرے ماہی دا نام ہوندہ سی میں اونچا ہو کے سبحان اللہ کہندہ سا اس ہاتھ نو بخشیدہ وسیلہ بناؤ تے اونچا بولو سبحان اللہ اللہ نے رجا فرمایا وکیلی یا رب اللہ أولئك هم لا يؤمنون إنه لقول رسول كريم وما ينطق عن الهوى إن هو إلا وحي اللہ نے فرمایا کملی والے آؤ کی آیا جسد کے جان بلی ماں کوئی نہیں قربان جان بلا باپ کوئی نہیں بلحالی جان بلیاں بہنا کوئی نہیں فرمایا وکیل ہی تیری بولی دی قسم ہے ایک باری بہت صحیح میں تمہیں جگ قربان کر دیواں فرمایا تو بول میں سارے دو جگ تیرے بول تو قربان کراں گولڑے دا تاجدار پیر مہر علی شاہ تڑپیا حضرت پیر مہر علی شاہ صاحب رحمت اللہ علیہ چشتی نظامی سیالوی آپ فرما دینے سارا عالم قربان تیرے ایک مٹھڑے بول تو
سارا عالم قربان تیرے ایک مٹھڑے بول تو تن من بارا اس انوکھے ڈھول تو میرے ملت نوجوانوں پتہ لگیا قرآن میرے نبی دیاں مٹھیاں مٹھیاں بولیاں دا نام ہے آؤ ہن میں تہانوں قرآن دا تعارف کرایا کہ قرآن ساڑھے نبی دی بولی دا نام ہے آؤ ہن میں تہانوں دساں قرآن اچ ہے کی اور اچھا بولو پڑھاں قرآن کے قرآن دے وچ کی ہے کیونکہ میں قرآن دی تے صحابہ قرآن دی عظمت بیان کرنی تے کرنی میں ساری قرآن چوئے میں تو انہوں نال قرآن مجید سنائی جاواں آئیے سنیے قرآن چکیے حضرت امام احمد بن حنبل کو لکھ بابا آیات آکے کہنے لگا حضور میں جب جبان سا اللہ نے میں بیٹی عطا کی تھی تو میں اتنا امیر انسان سا کہ میں اپنے دل جو منت مان لئی سکھنا سکھ لئی نظر مان لئی کہ جدو میری بیٹی جوان ہوئے گی تے دی شادی کران گا تے انہوں جہیز کائنات دی سارا کچھ دیواں گا ہر چیز دیواں گا تے آپ نے فرمایا بابا ہون کیوں آئے عرض کی تھی آج بیٹی دی شادی دا دن آ گیا ادو میرے برگا امیر کوئی نہیں سی آج میرے برگا غریب کوئی نہیں تے میں اپنی بیٹی نو کی دیواں منت پوری کرنی ہے آپ نے فرمایا بابا جا اپنی بیٹی نو جہیز رب دا قرآن دے دے سمجھی ساری کائنات دے دے پتہ لگیا قرآن وچ ساری کائنات پڑھا قرآن اور اچھا بولو سبحان اللہ اجے میں صرف تو قرآن دا تعارف کرا رہے ہیں اجے میں صاحب قرآن دی عظمت قرآن جو سنانی ہے پھر تے قرآن تے صاحب قرآن دی جڑے آپس چے رشتہ پھر میں تانوں او سنانا ہے پھر امت دی آج جڑی زبوں حالی ہے آج کیوں لوگ قرآن جلا رہے تھے کیوں قرآن دی توہین نہ کر رہے تھے صاحب قرآن دی توہین کر رہے ادھے تے بھی میں انشاءاللہ چند کلمات آپ حباب دی گوش گزار کرنے نے شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات میری ملت دے نوجوانوں سنیے قرآن اللہ نے رجا فرمایا والا رتبی والا یا بسم اللہ فی کتاب مبین کل صغیر و کبیر مستتر ونزلنا علیک الکتاب تبیانا لکل شیء ولا اصغر من ذلك ولا اکبر الا فی کتاب مبین کل ما فی کتاب مبین پروردگار نے رضا فرمایا کائنات کو خشک تے ترجیح ایسی نہیں جدا ذکر قرآن دے اندر نہ ہوئے فرمایا ولا اصغر من ذلك ولا اکبر الا فی کتاب مبین فرمایا کائنات کو چھوٹی بڑی چیز ایسی نہیں جدا ذکر قرآن دے اندر نہ ہوئے نوجوانوں نہ روبان دے رہنے والے اللہ نے مقدموں کا دیتی فرمایا کلن فی کتاب مبین اللہ نے فرمایا سارا کچھ قرآن میں چھے بھائی سارا کچھ قرآن میں چھے سارا کچھ قرآن میں چھے قرآن محمد سینے سارا کچھ قرآن میں چھے تے قرآن مصطفیٰ دے سینے ویچے پتہ لگیا سینہ مصطفیٰ سارے خزانے دا محور تے منبع جدے ویچ رب نے سارے خزانے رکھ دیتے اللہ نے قرآن چا فرمایا سارا کچھ قرآن ویچے مولا علی المرتضی شیر خدا فرما دے جو کچھ قرآن چے وہ سارا کٹھا کر کے اللہ نے سورہ فاتحہ چ رکھ دیتا فرما دے پھر جو کچھ سورہ فاتحہ دے اندر ہے وہ سارا کٹھا کر کے اللہ نے بسم اللہ الرحمن الرحیم دے اندر رکھ دیتا فرما دے جو کچھ بسم اللہ دے اندر ہے وہ سارا کٹھا کر کے اللہ نے بسم اللہ دی با دے اندر رکھ دیتا تے جو کچھ بسم اللہ دی با دے اندر ہے کٹھا کر کے وہ جڑا بسم اللہ دی با دے نیچے نقطہ ہے نا اللہ نے اسے نقطے چ رکھ دیتا تے مولا علی فرماتے ہیں انن نقطہ تحت البا فرماتے ہیں وہ جڑا بسم اللہ دی با دے نیچے نقطہ ہے نا اس نقطے دا نام علی ہے اس نقطے دا نام علی ہے علی ہوئے جنہیں نبی کو لو پڑھے نبی ہوئے جنہیں رب تو پڑھے الرحمن علم القرآن خلق الانسان
فرمایا اور رحمان جنہیں یار نو قرآن پڑھایا یا اللہ کدو پڑھایا فرمایا علم القرآن خلق الانسان فرمایا انسان بعد چ بنایا محمد نو قرآن پہلے پڑھایا سی تیرا تے میرا اجے نشان بھی نہیں سی جدو رب نے محمد نو قرآن پڑھا دیتا اچھا نبی نے رب کو پڑھیا علی نے نبی کو پڑھیا ایک گل میں مولا علی دی نے تو پہلے سنا لما کہ او علی جنہیں نبی کو پڑھیا ہے تسا عابد حسین خیال صاحب کو کتنی ہنسی گفتگو مولا علی دے علم تے سنی شاہ جی قبلہ کے بندہ آگیا مولا علی کو لاکھنا تے بیٹھ کے کہنے لگا علی تو نبی دے علم دے شہر دا دروازے فرما جی کہنے لگا میں تینوں 10 سوال پوچھنے نے بڑے مشکل سے تینوں ایک دا جواب بھی نہیں ہونا مولا علی نے فرمایا میرا نام علی ہے میں دنیا دے سکول دا نہیں پڑھیا محمد دے سکول دا پڑھیا انہیں آکھیا علی سوال بڑے مشکل نے 10 سوال نے تینوں جواب نہیں ہونا ناروبال دے نوجوانوں امام حسن او ویڑج پہ کھیل دے سن اجے بچپن امام حسن دا مولا علی فرما لگے حسن بیٹا ذرا ادھر آؤ حضرت امام حسن آکے اپنے بابا جان دی گود وچ بیٹھ گئے تے مولا علی اس بندے نو فرمان لگے او جڑے تیرے مشکل سوال نے نا او میرے حسن کو لوں پوچھ لے انہیں آکھیا علی اے بچہ ہے میں تے جڑے سوال ہے کیا تینوں بھی جواب نہیں ہونا اے تے بچہ ہے فرمایا بچہ ہے پر علی دا بچہ ہے فرمایا تو اپنے سوال میرے حسن کو لو پوچھ اے کو سیدزادے انہاں سادات دی اولاد بیٹھے اور میری ملت دے نوجوانوں سے نوجوان نے نا حضرت امام حسن دا بچپن بیکھے تھے کہنے لگا سوال پوچھا حضرت امام حسن فرماتے نے جی پوچھو کہنے لگا پہلا سوال ہے کہ اللہ نے کائنات دی سب تو طاقتور تے سخت چیز کی بنائی ہے امام حسن فرماتے نے پتھر کہنے لگا رب نے پتھر نالو سخت طاقتور کی بنایا فرمایا لوہا کیونکہ پتھر نو بھی توڑ دے رہے کہنے لگا لوہے نالو سخت شدید کیے فرمایا آگ جڑی لوہے نو پگھلا دے دیئے کہنے لگا آگ نال طاقتور کیے فرمایا پانی جڑا آگ نو بجھا دے دے کہنے لگا پانی نالو طاقتور کیے امام حسن فرما لگے بادل جڑے پانی نو اٹھا کے پھر دے رہندے نے کہنے لگا بدلہ نالو سخت طاقتور کیے فرمایا ہوا جڑی بدلہ نو اڑائی پھر دیئے کہنے لگا ہوا نالو طاقتور کیے فرمایا ہوا دا فرشتہ جڑا بس حکم ہی دیندہ تے ہوا ٹر پہندی ہے انہیں اکھیا ہوا دے فرشتے نال طاقتور کیے فرمایا اسرائیل تے ملک الموت موت دا فرشتہ جنہیں ہوا دے فرشتے نو بھی مار دینا ہے کہنے لگا ملک موت نالو سخت شدید تے طاقتور کیے فرمایا موت جنہیں ملک الموت نو بھی مار دینا ہے تے کہنے لگا اس موت نالو سخت کیے تے شدید تے طاقتور کیے فرمایا میرے رب دا حکم او بندہ اٹھ کے ٹر پیا تے کہنے لگا اینا دیتے بچیاں دا اے حال اینا دیتے بچیاں دا اے حال ہے ہائے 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 ایک گل ہور سنا دے وہاں اجے میں شروع ہویا تو توڑا یہ حال ہے اجے میں تیرا تعارف کروان لگا کئیاں دا رنگ اڑ گیا کہ لگ دا سی سا فجر پڑھا کے جانی ہے نہیں میں جان چھڑ دے مگا بندے پھر بھی متھے لگنا ہوتا ہے اے دیکھ لو کیمرے گلوں کتنے لگے نے ایک کوئی علی پور چٹھے تو آیا ہے کوئی گجنہ والی ہوں آیا ہے کوئی سرگودے تو آیا ہے ان سارے میں جے گھر نہیں پہنچ دا تے روزانہ میری تقریر یوٹیوب تے اپلوڈ کر دیں تے سوشل میڈیا تے تساں سن لینا تے پوری دنیا سن لینا تے انہاں کہنا ساڈے کول ہی نہیں سبحان اللہ کروائی جاندے ہو تے نارووال والے تواڈے کول بولدے ہی نہیں پے اے تواڈی بھی عزت دا معاملہ روند نہ مارو تے اچھا بولو سبحان اللہ وہ میں رحیم یار کر گیا تے میں آکھیا روند نہ مارو وہ ایک دوسرے نے پوچھن لگ پے روند کی ہوندا ہے تے توانوں تے پتہ تسی مار دے رہندے ہیں لہذا روند نہ مارو تو اچھا بولو سبحان اللہ ہاتھ چاہ کے بولو سبحان اللہ امام حسن کو لے کے بندہ آیا تے آکے کہنے لگا حضور میریاں بیٹیاں ہیں پر پتر کوئی نہیں تے حضور دعا کرو اللہ میں نے پتر دے وے تے اللہ نے میں نے دولت بڑی دیتی بیٹیاں بھی دیتیاں بیٹا نہیں تے حضور کوئی وظیفہ دیو نا اللہ میں نے بیٹا دے وے سنو پیران دے پیر تے علی دے پتر دا وظیفہ بے اولاد لوگاں واسطے جڑے پتر دی خواہش رکھتے نے امام حسن نے فرمایا استغفر اللہ پڑھیا کر جنہ دے گھر بیٹے نہیں نا صوفیاء فرما دینے کہ جڑی میاں تے بیوی رل کے روزانہ استغفر اللہ 1100 مرتبہ اس نیت نال پڑھے کہ اللہ بیٹا عطا فرما دے اللہ ضرور بیٹا عطا کر دے
رب حبلی من الصالحین دعا 313 مرتبہ پڑھیا کرن اللہ بیٹا ضرور عطا کر دے گا. او بندہ گیا تو ایک ہور آ گیا, انہیں عرض کی تھی حضور میرے علاقے چ بارش نہیں ہو رہی تو کوئی وظیفہ دسو. امام حسن انہوں بھی فرما دے تو بھی استغفر اللہ پڑھیا کر. او بندہ گیا ایک ہور آ گیا, انہیں عرض کی تھی حضور میرے گھر چ بیماری نہیں جاندی کو وظیفہ دیو. امام حسن انہوں بھی فرما دے استغفر اللہ پڑھیا کر. او گیا ایک ہور آ گیا, انہیں عرض کی تھی میری کمائی چ برکت کوئی نہیں. امام حسن فرما دے تو بھی استغفر اللہ پڑھیا کر. او گیا ایک ہور آ گیا, انہیں عرض کی تھی لاجپال میں کسانہ تے میری فصل ٹھیک نہیں ہوندی کو وظیفہ دیو. آپ نے فرمایا تو بھی استغفر اللہ پڑھیا کر. یہ 5 بندے گئے نا تے امام حسن دا خلیفہ تے مرید کول بیٹھا سی. انہیں عرض کی تھی لاجپالا یہ بیماریاں 5 تے دوائی ایک کوئی, بیماریاں 5 تے دوائی ایک کوئی. امام حسن فرمان لگے دوائی میں کولوں نہیں دیتی, میں رب دے قرآن چو دیتی ہے. انہیں آکھا جی قرآن کی کہہ دے. اس ویلے امام حسن نے قرآن دی ایک آیت پڑھی, آنکھو سبحان اللہ تے میں بھی پڑھا. ہور اچھا بولو سبحان اللہ. آپ نے فرمایا اللہ کہندہ استغفروا ربکم انہو کان غفارا یرسل السماء علیکم مدرارا ویمددکم بأموال وبنین ویجعل لکم جنات ویجعل لکم انہارا. فرمایا اللہ دے قرآن نہ 5 بیماریاں دا ایو علاج دسے آئے. انہیں عرض کی دی لاجپالا تیری بڑی شان ہے, ہر گل دا جواب قرآن چو دے ہو. فرمایا کیوں نہ قرآن چو جواب دے ماں, او دی زبان چوس دارے آن جدے اتے قرآن نازل ہندارے آن. او جڑے محمد دی زبان چوسن اونا دا آ حالے تے جڑے نبی دی زبان چ رب بولے. ظہوری مرحوم نے آکھا سی علم خدا نے اینا دیتا جڑا عقلاں وچ نہ آوے تے عقل خدا نے اینی دیتی علماں وچ نہ آوے. او جدے سینے تے قرآن نازل ہوئے. ایک گل ہور نہ مینوں تفصیل سنا دے مینوں یاد آ گئی. چلو تسی نہیں بولے پھر کدے سنا دے واگے. کئی بیلی گھروں ہی صلاح کر کے ہوندے نے مولوی ٹل لا لے, میں نہیں بولنا. میں نے 23 سال ہو گئے خطابت کر دیا, یقین کرو انہوں نے میں نہیں بلا سکیا. جڑے بغیر صلاح دے آئے او بولو سبحان اللہ. یا اللہ جڑا اس تو اچھا بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کیا کہ بلاوے کرے. ہونے لگ پتہ نہیں جانا. امی نو تے شاہ جی کہندہ رواج نہیں رہا تے ابو نو کوئی ایک ہی بندہ جنہوں جی کہندے ہو او تو انہوں پتہ ہی ہے. کئی بیلی جیاں نو جی کہی جاندے. میں اے نہیں کہندہ بالاں دی ماں نو جی نہ آکھو, پر اپنی امی نو بھی جی آکھیا کرو. یا اللہ جڑا اچھا بولے اپنی امی نو جی کہہ کے بلاوے کرے. جڑا اس تو اچھا بولے 5 وقت دا بعد جماعت نمازی ہو جاوے. یا اللہ جڑا اس تو اچھا بولے جو صغیرہ کبیرہ سارے گناہ معاف کرا کے جاوے. امام حسن سفید رنگ دا سوٹ پاکے نا عید دن بیٹھے, عید والا دن تے آپ دی نوکرانی سالن دا کٹورا لے کے آئی تو انہوں ٹھکر لگی تو سالن دا کٹورا امام حسن دے کپڑیاں تو ڈل گیا. آپ نے بڑے غصے تے جلال نہ نوکرانی والے ویکھیا تے نوکرانی ڈر کے نا قرآن پڑھن لگ پئی. تے قرآن پڑھ کے نوکرانی کہنے لگی والقادمین الغیظ, کہنے لگی مومن غصہ پی جاندے نے. امام حسن نو غصہ بڑا سی, پر جدوں نے قرآن دی آیت پڑھی فرمایا جا میں غصہ پی گیا. نوکرانی بڑی سیانیوں نے آیت دے اگلے الفاظ پڑھے, کہنے لگی والعافین عن الناس, جیڑے مومن ہوندے نے لوگاں نو معاف کر دیندے. امام حسن فرماندے نے جا میں غصہ بھی پی گیا معاف بھی کیتا. نوکرانی بڑی سیانی انہیں آیت دے اگلے لفظ پڑھے, کہنے لگی واللہ یحب المحسنین, مومن لوگاں دے احسان بھی کر دینے. امام حسن نے فرمایا جا میں غصہ بھی پی گیا, جا میں تینوں معاف بھی کیتا, جا احسان کیتا تینوں آزاد کیتا. ناروال والے او جنہ دے نوکرانوں اینا قرآن ہوں گئے, جنہ محمد پڑھے سی انہاں نو کنا کو قرآن ہوندا ہے. جنہاں نے محمد تو پڑھیا انہاں نو کنا کو قرآن ہوندا ہوگا. اج اپنے گرے بان چ اسی چھاتی پا کے دیکھیے سانو کنا کو قرآن ہوندا.
ساڑھے سینے ویران گھر دی طرح ہو گئے. اج میری ملت دے نوجوانوں انڈیا دے گانے تے آندے نے پر قرآن دی ایک صورت نہیں آندی. صبح صبح گھراں چو جدو قرآن دی پڑھن دی آواز ہوندی سی نا انہاں گھراں چو برکت ہوندی سی. ایک گھر دا فرد کماندا سی سارے کھاندے سن. ہن سارے کماندے نے تے برکت کوئی نہیں, کیونکہ صبح اٹھ کے گھراں وچ قرآن نہیں پڑھیا جا رہا. صبح اٹھ کے روزانہ گھراں چ گانے سنے جا رہے, ڈرامے دیکھے جا رہے, فلماں دیکھیاں جا رہی. میرے تے تو ہاڈے بچپن دے اندر وہ دور سی جدو ساڈیاں مائیاں تے ساڈے بابے گھر چ قرآن پڑھ دے سن تے گلی وچ قرآن پڑھن دی آواز آندی سی. ہن میرا دل دکھ دے میں کدے بازار چ گزراں تے جتھوں قرآن دی آواز آونی چاہیے سی نا اتھوں گانے دی آواز آندی ہے. بے برکتی ہو گئی گھراں دے. اسی قرآن تو بھی دور ہو گئے تے صاحب قرآن تو بھی دور ہو گئے. میری ملت دے نوجوانوں کدے رات 2:30 بجے بھی جاؤ نا داتا صاحب, بابا فرید, سلطان باہو, میاں محمد بخش, چورا شریف, علی پور شریف, رات 2:30-3 بجے بھی جاؤ تے اتھے کوئی نہ کوئی بیٹھ کے قرآن ضرور پڑھدا ہوندا ہے. پتہ کیوں؟ اس واسطے کہ جڑے قرآن پڑھ دے ٹر جاندے نا انہاں دیاں قبراں تے قرآن ہی پڑھیا جاندا ہے. تو قرآن پڑھ کے جاویں, قرآن پڑھ کے جاویں تاکہ تیری قبر تے کوئی قرآن پڑھنے والا ہوئے. امام حسین نے نیزے دی نوک تے قرآن پڑھیا. پتہ کیوں؟ کیونکہ ماں نے لوریاں قرآن دیاں دیتی آسا, اور پھر نیزے دی نوک تے قرآن پڑھ دے. اپنے گھرانو قرآن دی تلاوت نہ سجاؤ, اپنے گھرانو قبرستان نہ بناؤ, اپنے سینے کو اجاڑ نہ دیو, اپنے سینے جو قرآن دی کوئی نہ کوئی آیت دا نور رکھو. قرآن بڑا وفادار جڑا ادنال بے وفائی کرے قرآن انہوں منہ نہیں لگاندہ تے جڑا ادنال وفا کرے نا پامیں صدیاں گزر جانا انہوں دیاں قبران تے قرآن ہی پڑھیا جانا. میری ملت نوجوانوں پڑھا قرآن, ہو رچا بولو سبحان اللہ. شاہ جی چاندے نے کہ میں قرآن پڑھی جاؤں. نوجوانوں اج اساں تے حضور دی چہرہ انور دی تلاوت نہیں کیتی, اساں حضور دی زیارت نہیں نہ کیتی, پر اج ساڈے کول قرآن ہے. قرآن پڑھ کے دیکھ. اللہ نے رجا فرمایا والضحى واللیل اذا سجى ما ودعك ربك وما قلى. اللہ نے یاد دی زلف دا ذکر قرآن دے اندر کیتا. نوجوانوں دی زلف دا ذکر قرآن دے اندر, او دے چہرے والضحى دا ذکر قرآن دے اندر, او دی ماں دی اکھ دا ذکر قرآن دے اندر, او دے یوحا دے لبا دا ذکر قرآن دے اندر, او دی وما ینطق دی زبان دا ذکر قرآن دے اندر, او دی سما دا ذکر قرآن دے اندر, او دے علم نشرا سینے دا ذکر قرآن دے اندر, او دی ومدانا انک بذرک دی کند مبارک دا ذکر قرآن ہے, او دے ید اللہ والے ہتھا دا ذکر قرآن ہے, او دی لا اقسم دی دعا دا ذکر قرآن ہے, او دے مکہ دا ذکر قرآن ہے, او دے مدینہ دا ذکر قرآن ہے, او دی ماں دا ذکر قرآن ہے, او دے باپ دا ذکر قرآن ہے, او دے یاراں دا ذکر قرآن ہے, او دے صحابہ دا ذکر قرآن ہے, او دی آل دا ذکر قرآن ہے, او دے ذکر دا ذکر قرآن ہے, او دی رسالت دا ذکر قرآن اندر, او دی نبوت دا ذکر قرآن ہے, او دی تبلیغ دا ذکر قرآن ہے, او دے بچپن دا ذکر قرآن ہے, او دے میلاد دا ذکر قرآن ہے, او دی معراج دا ذکر قرآن ہے, او دی نماز دا ذکر قرآن ہے, او دے روزے دا ذکر قرآن ہے, او دے یاراں دا ذکر قرآن ہے, او دے خاندان دا ذکر قرآن ہے, او دے غلاماں دے امت دا ذکر قرآن ہے. پتہ لگی آئی اللہ فرماتا ہے ایمان والے تو تے محمد دا چہرہ نہیں دیکھیا, پر قرآن دیاں سورتاں پڑھدا جائے گا تے محمد دی صورت نظری آ جائے. قرآن دی صورت پڑھیں گا تینوں محمد دی صورت نظری آوے گی. جب تو چاہنا تینوں چہرہ مصطفیٰ دی جھلک نظری آوے, پھر رب دا قرآن پڑھ تینوں محمد دا ٹوٹل سراپا قرآن چ نظری آ جائے گا. اللہ نے سارا کچھ قرآن چ بیان کر دیتا. نوجوانوں بغداد دے اندر ایک بچہ یتیم ہو گیا. توجہ ہے میرے والے, اچھا بولو.
بغداد شہر سے بچہ یتیم ہو گیا تے بچہ یتیم ہو جائے نا تے ماں دا دل کر دے نو جلدی جلدی کو کام سکھا دے ماں تاکہ بڑا ہو کے اپنے پاؤں تے کھڑا ہو جائے ماں نے انگلی نہ لگایا تے بغداد ایک دھوبی دی دکان تے لگی تے کہہ لگی میرے پتر نو کپڑے دھونے بھی سکھا تے کپڑے سینے بھی سکھا دے ماں اتنا کہہ کے جدو گھر آئی نا تے اگلے دن ماں نے بچے نو تیار کر کے کام تے بھیجیا تے بچہ جدو بغداد دی گلی چ ٹریا نا تے رستے چ ایک مدرسہ آیا اس مدرسے چ بچے نے ویکھیا کہ بچے قرآن پہ پڑھ دے نے او بچہ سیڑھیاں تے بیٹھ گیا انہیں دیکھیا او کلاس قرآن مجید دا ناظرہ بچے پڑھ رہے او کلاس وچ بچے حفظ قرآن کر رہے او کلاس وچ بچے ناظرہ قرآن پڑھ رہے اس کلاس وچ بچے بیٹھ کے تے درس نظامی کر رہے کوئی حدیث پاک پہ پڑھدا سارا دن بچے نے ویکھیا تے لذت لے کے شام ویلے گھر آیا اگلے دن ماں نے پھر تیار کر کے بھیجیا نا بچہ مدرسے دے دروازے چ گزریا انہوں قرآن دی پڑھن دی آواز آئی نا تے اج تے بچہ کل سیڑھیاں تے بیٹھ کے گیا تے اج بچہ جا کے نا او جتھے بچے ناظرہ قرآن پہ پڑھ دے سنو بچہ جا کے اتھے بیٹھ گیا سارا دن قرآن پڑھیا شام ویلے گھر آ گیا اگلے دن ماں نے پھر تیار کر کے بھیجیا تے بچہ پھر مدرسے دھوبی نے ماں نو پیغام بھیجیا کہ اج 3 دن گزرے تیرا بچہ کم تے کیوں نہیں آ رہا ماں نو فکر لگی کہ میں تو روزانہ بھیج رہی ہاں تے میرا پتر آوارہ ہو گیا ماں بغداد دی گلیاں چ ڈھونڈ دی جا رہی نوجوانوں بچے نو ڈھونڈ ڈھونڈ کے ماں روندی ہے تو لوگوں نے پوچھ دی میرا پتر تے نہیں کدھر ویکھیا اچانک ماں جدو مدرسے کو گزری نا تے اندر جھاتی ماری تے ویکھیا بچہ بیٹھ کے قرآن پہ پڑھے ماں نے اندر جا کے زور دا تھپڑ ماریا بچے دے منہ تے تے ماں کہنے لگی آ کی کرن لگا مولوی بنن لگا قرآن پڑھے گا تینوں نہیں پتا تو یتیم ہے آپ بھی بھوکا مرے گا تے منوں بھی مارے گا اٹھ چل کم تے ماں بچے نے دھوبی دی دکان تے لے گئی اگلے دن بچہ پھر ماں نے تیار کر کے بھیجا تے بچہ پھر مدرسے اللہ کرے ساڑیاں اولاداں نو بھی قرآن دیو لگن لگے بچہ جا کے کلاس وچ بیٹھ گیا ماں نے پھر پیغام بھیجیا کہ تیرا پتر اج کام تے نہیں آیا ماں آ کے دیکھا تے بچہ پھر قرآن پہ پڑھے ماں نے تھپڑ ماریا تے کہنے لگی میں تینوں آکھیا مولوی نہیں بننا قرآن نہیں پڑھنا چل گھر تے جا کے پتر کام سکھ تے کمائی کر تے میرا بھی گزارا کرا ماں لے کے جدو بچے نو کلاس چ نکلن لگی نا تے مدرسہ کے دے امام الائمہ امامہ دا بھی امام سنیاں دا امام حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دا مدرسہ امام ابو حنیفہ مائی نو کہنے لگے مائی اپنے بچے نو مدرسے تو لے کے نہ جا مائی کہنے لگی بے مولوی تو میرے پتر بھی مولوی بنانا ہے قرآن پڑھے گا ساری زندگی تے کمائے گا کتھوں امام ابو حنیفہ نے فرمایا مائی میں ویکھ رہا کدیو ویلا آوے گا تیرا بچہ بادشاہ دے تخت تے بیٹھ کے پستے دا ملک شیک پیا کرے گا عورت نے اینا سنیا پر اثر نہ کیتا بچے نو پھر گھر لے آئی اگلے دن تیار کر کے بھیجیا نہ کام تے بچہ پھر مدرسے ماں ڈھونڈ دی آئی تے تھپڑ مار کے کہنے لگی جا بن مولوی آپ بھی بھوکا مرے گا تے منوں بھی مارے گا نوجوانوں ماں اتنا کہہ کے آگئی تے بچہ مدرسے پڑھنا شروع ہو گیا اس بچے نے قرآن مجید ناظرہ پڑھیا پھر قرآن مجید حفظ کیتا حفظ کرو تو بعد انہیں درس نظامی کیتا 8 سال دا کورس کر کے جدو بچہ عالم دین بن گیا نا تے جس دن دستار بندی ہوئی نا تے بچے دے سر تے امام ابو حنیفہ نے دستار بندی کی تھی یہ بچہ کون ہے اپنے وقت دے امامہ دا بھی بہت بڑا امام ابو حنیفہ دا سب تو بڑا شاگرد حضرت امام ابو یوسف رحمت اللہ تعالی دستار بندی ہوئی نا تے گھر آئے تے بڑی خوشی دے نال جس دن میری دستار بندی ہوئی نا تے میرے والد کی رامی دے پاؤں زمین تے نہیں سا لگ دے کہ میرا پتر حافظ قرآن تے عالم دین بنے اے جڑو علماء بیٹھے نا تے جدو مدرسے جا کے کسی نظام نو دیکھیا جدو بچے دی دستار بندی ہوندی نا اس ویلے بچیاں دے چہرے گلاب دے پھول دی طرح کھل جاندے کہ اج محنت دا پھل ملیا اج سر تے دستار بندی کیتی جا رہی کہ بچہ عالم تے حافظ بن گیا ہے بڑا خوشی دا دن ہوندا ہے مگر ماں مدرسے بھی نہ گئی ماں نو کوئی خوشی نہ ہوئی حضرت امام ابو یوسف جدو دستار فضیلت کرا کے گھر آئے نا تے آپ نے دیکھیا کہ آپ کی گلی بچی کوئی یہودی دیوار گلی چپیا بناوے یعنی گلی چھوٹی کر رہا تے اپنا گھر بڑا کر رہا آپ نے انہوں فرمایا تینوں خیال نہیں آندا گلی چھوٹی کر رہا تے اپنا گھر بڑا کر رہے ہیں تے گلی دی جگہ گھر چ ملا رہے ہیں
انہیں مینا مار کے آکھے چال منڈیا تیرے گزرن واسطے بڑی جگہ ہے جدو تیرے سونے تے چاندی تے اونٹ لدے ہوئے آئے نا تو انہوں کو نہ گزریا گیا تے پھر میں اپنی دیوار اٹھا لواں گا یہودی نے مینا ماریا امام ابو یوسف گھر آئے نا تے آکے مانو آکھے اماں جی مبارک ہوئے اج میں عالم دین تے حافظ قرآن بن کے آیا ماں نے موئی نہ لگایا عرض کی تھی امی پوکھ لگی کو روٹی مل جائے ماں نے سکی روٹی تے ٹکر رکھے تے ماں کہندی کھا لے عرض کی تھی اماں جی تازی روٹی نہیں تے مائی میں نہ مار کے کہہ لگی اودو آکھیا سی نا کم سے کھلائے اج پیسے کما کے لے آن دو میں تینو زردے تے پلاؤ کھلان دی ہن میں تے ماری غریبا میرے کو تے آئی سکی روٹی دے ٹکر نے آئی کھانے پیڑے نے ماں نے میں نہ ماریا آپ روٹی نہیں کھا دی تے گلی بچ آئے تے آپ گلی بچ پریشان پھر رہے تے آپ نے دیکھا گلیاں چ کوئی انسان نظری نہ آوے بغدادیاں گلیاں ویران ایک فوجی نو پوچھیا کہ اج لوگ کتھے گئے انہیں آکھیا تینوں نہیں پتا فرمایا نہیں کیا لگا بادشاہ ہارون رشید نے اپنی بیوی زبیدہ نو طلاق دے دیتی ہے سارا شہر افسوس کرنے واسطے گیا ہے علماء بھی کٹھے نے مسئلہ حل کر رہے نے مسئلہ حل نہیں ہو رہا امام ابو یوسف بھی ٹورے ٹورے تے بادشاہ ہارون رشید محل چاہے دیکھا سارا بغداد بیٹھا تے او علماء بیٹھے سارے آپ جا کے تے علماء چ بیٹھ گئے آپ نے اٹھ کے کھڑے ہو کے فرمایا مسئلہ منو دسو میں حل کراں گا او جڑے بزرگ علماء بیٹھے تنوں نہ کھیا منڈیا بہ جا ایتھے بڑے بڑے بزرگ علماء بیٹھے نے مسئلہ حل نہیں ہو رہا تو چھوٹا جا بچہ آپ نے اٹھ کے فرمایا نا علم کسے دے باپ دی میراث نہیں رب نہ دے تے چودھری دے پتر نو نہ دے او دے تے کمی دے پتر نو عطا کر دے آپ نے فرمایا میں عالم دین مسئلہ میرے کو پوچھو امام ابو حنیفہ دا شاگرد ہوں بادشاہ ہارون رشید نے دیکھ کے آکھیا کہ نوجوان دے اندر کوئی چیز ہے انہیں آکھیا بیٹا میرا مسئلہ حل کر فرمایا جی کہنے لگا میں تے میری بیوی کٹھے بیٹھے ساں تے میں پیار نال اپنی بیوی زبیدہ نے آکھیا تو کتنی خوش بخت عورت ہے کہ اللہ نے تیری شادی ایک جنتی مرد نال کیتی ہے تے عورت پھر عورت ہی ہوندی ہے عورت میں نہ مار کے کہنے لگی میں پتا تو جڈا جنتی ہے میں نے پتا تو کیڑا جنتی ہارون رشید نو غصہ آیا تو انہیں آکھا جی میں جنتی نہیں نا تے تو کسے جنتی نہ نکاح کر لے میں تینے طلاق دینا طلاق دے دی تھی تے غصہ جدو ٹھنڈا ہویا تے خیال آیا کہ میں اپنی بیوی نو بلا وجہ طلاق دے دی تھی علماء نو بلا کے پوچھیا کہ مسئلہ حل کرو طلاق ہوئی یا نہیں علماء نے فرمایا کہ اگر تے تو جنتی نہیں تے طلاق نہیں ہوئی اگر تو جنتی نہیں تے طلاق ہو چکی ہے ثابت ایک کرنا ہے کہ بادشاہ جنتی ہے بادشاہ دی شرط ہے کہ مسئلہ قرآن جو حل کرنا ہے امام ابو حنیفہ شاگرد امام ابو یوسف اٹھ کے کھلو گے فرمایا مسئلہ میں حل کراں گا آپ نے بادشاہ نے فرمایا بادشاہ تیرے کو روزانہ لوگ اپنا کیس تے مقدمہ لے کے آندے نے کدے کوئی امیر تے غریب کٹھایا ہوئے تے تیرا دل کرے میں امیر دے حق چ فیصلہ کراں پر اللہ دے خوف دی وجہ تو غریب دے حق چ تو فیصلہ کیتا ہوئے بادشاہ نے آکھیا جی میں اپنی زندگی چ دے بڑے فیصلے کیتے جڑے میں غریب دے حق چ کر دیتے آپ نے فرمایا پھر تو جنتی ہے طلاق نہیں ہوئی علماء بھی بول پہ تھے بادشاہ بھی بول کے انہیں آکھا نا مسئلہ انجنی مسئلہ رب دے قرآن جو حل کرنا ہے اس ویلے امام ابو یوسف نے قرآن مجید کی ایک آیت پڑھی میں بھی پڑھا نارو باچو آواز مدینے جاوے نہ اچھا بولو سبحان اللہ آپ نے فرمایا اللہ کہندہ ولی من خاف مقام ربہ مقام ربہ جنتان اللہ نے رجا فرمایا بندیا نماز پڑھ کے جنت آ گا روزہ رکھ ایک جنت آ گا حج کر ایک جنت آ گا فرمایا ولی من خاف مقام ربہ جنتان اللہ نے فرمایا اللہ کو ڈر جا رب تو جنتا دے گا آپ نے فرمایا بادشاہ تو ڈر گیا تیرا ایمان ہے میں اللہ دے ڈر دی وجہ غریب دے حق تے فیصلہ دیتا فرمایا رب دا قرآن گواہ ہے تیرا رب کھلو ڈر جائے رب تو جنتا دیندا فرمایا بادشاہ تو جنتی ہے طلاق نہیں ہوئی قرآن دا فیصلہ ہو گیا
لو بھائی بادشاہ نے آکھا ڈھول بجا دیو تے نکارے بجا دیو. سارے بغداد ڈھول بج گئے. بادشاہ نے آکھا آج سارے بغداد دی دعوت کرو, آج شاہی دعوت ہوئے گی. آج بادشاہ دی طلاق نہیں ہوئی. بادشاہ دا گھر وس پیا. نوجوانوں اسے ویلے دیگاں پلاؤ بریانی زردے پکنا شروع ہو گئے. علماء نو بادشاہ نے بڑے بڑے انعام دے کے بھیجیا تے امام ابو یوسف دا ہاتھ پکڑیا تے آپ نو لے کے تے اپنے تخت محل چ بیٹھ گیا. تھوڑی دیر دے بعد ایک شربت پیش کیتا گیا. امام ابو یوسف نے ایک گھٹ پیتا نا تے آپ حیران ہو گئے. آپ نے فرمایا بادشاہ اس شربت بڑا لذیذ ہے, میں زندگی چ پہلی بار پیتا ہے. کی ہے؟ بادشاہ کہنے لگا اے پستے دا ملک شیک ہے. امام ابو یوسف دی چیخ نکل گئی. بادشاہ نے پوچھا روئے کیوں؟ فرمایا آپ نے فرمایا بادشاہ تو آج میں نے پستے دا ملک شیک پلایا ہے. آج تو 10 سال پہلے امام ابو حنیفہ نے میری ماں نو آکھیا سی پتر نو قرآن پڑھن دے, تیرا پتر بادشاہ دے تخت تے بیٹھ کے پستے دا ملک شیک پیا کرے گا. امام ابو یوسف دی بڑی خدمت کی تھی بادشاہ نے. آپ نو اپنے دور دا چیف جسٹس بنا دیتا گیا. امام ابو یوسف جدو بغداد دی گلیاں چ ٹرن لگے نا تے بادشاہ نے آپ دے نال پورا جلوس بھیجیا آپ دے استقبال واسطے. آپ عالمہ والی فراست تے عالمہ والی وجاہت نام بغداد دی گلیاں چ جا رہے, پیچھے پیچھے جلوس جا رہا. بادشاہ نے نال زردے پلاؤ تے بریانی دیا دیگاں بھیجیاں تے نال سونے تے چاندی دے اونٹ لدے ہوئے بھیجے. امام ابو یوسف سارا جلوس لے کے جدو گلی جائے نا تے او یہودی اجے دیوار پہ بناوے, او دی دیوار نو ٹھوکر مار کے فرماتے نے چک چ اپنی دیوار, او ویکھ میرے سونے چاندی دے اونٹ آئے نہیں. یہودی نے حیران ہو کے اپنی دیوار اٹھا لی. اپنے گھر آئے نا تے امی نو کہنے لگے امی جی کمرے دی صفائی کرو. امی او ویکھو زردے بھی آئے جے پلاؤ بھی آئے جے. اما او ویکھو چاندی دے سونے دے اونٹ لدے آئے نی. ماں نالے کمرے دی صفائی کر دی ہے نالے روندی ہے. نالے کہنے لگی وے پترا کیڑا کاروبار کر کے آیا ہے, اتنی دیر سے نیاں دوتا کتھوں لے آیا ہے, اتنیاں عزتاں کتھوں لے آیا ہے. کہ ماں دے قدم پھڑ کے کہنے لگی اماں کیڑا قرآن اپنا تو منع کرتی رہی ہے, اس قرآن دی ایک آیت پڑھی ہے اللہ نے انعام دیتا ہے پورا قرآن پڑھا رب کنا تو دے. فرمایا اماں جتے میں اس قرآن دی ایک آیت پڑھی ہے تے رب نے انہیں فضل کر دیتے ہیں. میں پورا قرآن کرن پڑھا رب کنیاں شانہ عطا کرے گا. وہ جڑا ایک آیت پڑھے رب انہوں عظمتہ دے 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 تے جڑا رب دا پورا قرآن پڑھے تے بار بار پڑھے دسو رب انہوں کیسی عظمتہ عطا کرے گا. میری ملت دے نوجوانوں قرآن دے راکھے بن جاؤ, قرآن دے محافظ بن جاؤ, صاحب قرآن دی عظمتاں دے محافظ بن جاؤ. رنجیت سنگھ ساڈے پنجاب دا کسے دور چ حکمران گزریا, انہیں اپنی میٹنگ بلائی تے اپنے وزیراں نو کہنے لگا او رب دا قرآن بدلیے, مسلماناں دا قرآن بدلیے, زیراں دیاں زبراں کر دئیے, زبراں دیاں زیراں تے زیراں دیاں پیشاں بنا دئیے, ادھر دے ورک ادھر لگا دنے ہاں, ادھر دے ورک ادھر لگا دنے ہاں, آؤ قرآن بدل دئیے. ایک وڈیرا جب بابا اٹھ کے کھلو گیا, انہیں آکھیا تو چلا ہو گیا ہے, ایتھے ابو جال کو عربی ہو کے قرآن نہیں سی بدلیا تو پنجابی ہو کے کیویں بدلے گا. تے بابا بول کے کہہ لگا چلیا ورکیاں چو تے بدل لوے گا, سینیاں چو کون بدلے گا؟ انہاں سینیاں چو قرآن کون بدلے گا؟ اللہ نے قرآن دی حفاظت سینیاں نل کی تھی. 6 سال دا بچہ بھی حافظ قرآن ہے تے 90 سال دا بابا بھی حافظ قرآن ہے. کون قرآن نو مٹاوے, کون صاحب قرآن دیاں عظمتاں دے اوتے حملہ کرے؟ گرامی قدر حضرات ایتھے بچہ مسلمان دے, مسلماناں دا بچہ قرآن تے صاحب قرآن دیاں عزتاں دا پہرے دار ہے. کراں بیٹھ داری یہ بھی میں پڑھ دینا جی, اے بول دے نہیں اج پہ سبحان اللہ میں کیویں پڑھ دوں. صدقے جامع تواڈی ٹھنڈی جی سبحان اللہ, تو ایک باری ہور اونچا بولو سبحان اللہ. محسوس نہ کرے جے کہ میں بار بار کہہ رہے ہیں, نہیں تو واقعی سبحان اللہ فرمائی. خطیب نا میرا دل کرتا ہے جب تک میں بولتا رہا تسی بھی حضور دے ذکر تے سبحان اللہ کہہ دے رہو, میں بھی ثواب سمیٹ کے جاواں, تسی بھی ثواب سمیٹ کے جاؤ. قاری صاحب قبلہ فرما رہے وہ حضرت خواجہ غلام فرید کوٹ مٹھن دا تاجدار تے چشتیاں دا امام, انہاں دا شعر سنا دیو تے ایک اور بیلی کہہ کے گیا وہ بھی شعر سنا دیو, دوویں سنا دیواں. ایک باری ہاتھ چکے ہو بندہ میں اپنا ہاتھ وکھاوے جڑا شام تو لے کے ہن تک نبی پاک دیاں اڈیکاں کر کے بیٹھا ہے.
اے جڑا میں شیر پڑھن لگا نا، حضرت خواجہ غلام فرید ایک دن کوٹھے تے چڑھ گئے، نبی پاک دی سکھ نے، صدر نے، تانگ نے، اڈیک نے، انتظار نے تنگ کیتا تے مدینے وال منہ کر کے نا تے آواز دے کے تے کہندے نے پڑھاں بھائی اے او شعر فرماتے نے، جب میں مدینے وال منہ کر کے پڑھیا تے میں اجے کوٹھے تو زمین تے نہیں سایا، سونا مدینیوں میرے ویڑے آ گیا۔ مدینے والے منہ کر کے فرماتے نے آمین ڈھولا کراں بیٹھی زاری، آمین ڈھولا کراں بیٹھی زاری، آمین ڈھولا کراں بیٹھی زاری، ڈھولا کراں بیٹھی زاری، آمین ڈھولا کراں بیٹھی زاری، میں مجیدی مکاواں، میں مجیدی مکاواں، پہنچتے میں ہاری، ڈھولا کراں بیٹھی زاری، آمین ڈھولا کراں بیٹھی زاری۔ اے ہو گئی سراکی، ہون پنجابی جے دا ترجمہ کریے، پنجابی جے ترجمہ جے کر لینے آؤ کہ یاد تیری دا پالیا، کہ یاد تیری دیوا پالیا، انہیں آوی جا بلین ظلمہ والیا، ہاتھ کھڑے کر لو، اکھیاں بند کر لو، کیڑا نبی پاک دیاں اڈیکاں لا کے بیٹھا ہے، اکھیاں بند کر کے ہوا پیغام دیو، گلے رو رو کے عرض کرو آوی جا بلین ظلمہ والیا، اے ظلمہ والیا، انہیں آوی جا بلین ظلمہ والیا، آوی آوی ناچر لاوی جان تیرے تو باری، توئے جان ایمان دلے دا تجھ بنا میں کس کاری، آوی جا بلین ظلمہ والیا، سہ سوار چڑی کوٹھے کہ میں اتری سہ سوار، ان کی آ جاؤ کملی والیا، تو جگے ہوتے میں ماری، آوی جا بلین ظلمہ والیا۔ اللہ تعالیٰ میری توڑی حاضری قبول فرمائے، آمین و آخر دعوایا الحمدللہ رب العالمین۔